سے پاک موجود ہے میرے محبوب علیہ السلام دی عظیم بارگاہ جناب سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ نے استفسار کیتا۔ جناب اسامہ پاک نے سوال کیتا کہ یا رسول اللہ اے دساؤ کہ رمضان شریف تو علاوہ باقی جڑے مہینے ہیں انہاں دے وچوں سب نالوں زیادہ تساں روزے شعبان دے اندر رکھ دے ہو۔ ماہ رمضان دے روزے تے فرض ہیں وہ تے رکھن مکمل مہینہ، لیکن اے محبوب تساں شعبان والے مہینے دے اندر نفلی روزے باقی مہینے دی نسبت زیادہ رکھ دے ہو۔ حالانکہ مہینے سارے اللہ تعالیٰ دے، محرم الحرام شریف بھی اللہ تعالیٰ دا مہینہ، سفر المظفر بھی اللہ تعالیٰ دا مہینہ، ربیع الاول ربیع ثانی، جمادی الاول جمادی ثانی، رجب شعبان رمضان شوال ذوالقعدہ ذوالحج، یہ تمام دے تمام مہینے تھے اللہ تعالیٰ دے، لیکن اے محبوب تساں رمضان تو علاوہ نفلی روزے شعبان دے اندر کیوں رکھ دے ہو زیادہ؟ حکمت کیا ہے؟ تو میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ اے میرا غلام، تے سوال فرمایا کہ شعبان دے اندر باقی مہینہ دی نسبت زیادہ روزے کیوں رکھ دے ہو؟ محبوب علیہ السلام نے فرمایا کہ وجہ اے ہے اس مہینے دی ایک جانب ایک طرف اللہ تعالیٰ نے رجب نو رکھ چھوڑے ہے، اور اس مہینے دی دوسری سائیڈ تے اللہ تعالیٰ نے رمضان نو رکھ چھوڑے ہے۔ میرے حبیب علیہ السلام نے فرمایا کہ شعبان دے اندر روزے کیوں نہ رکھا؟ اے شعبان آئے درمیان ایک پاسے رجب ہے ایک پاسے رمضان ہے۔ میرے محبوب علیہ السلام فرمانا چاہتے ہیں غلام، رجب او مہینہ ہے جس دے اندر میں رب دا مہمان بنیا، تے رمضان او مہینہ ہے جس دے اندر میری امت رب دی مہمان بن دی ہے۔ رجب او مہینہ کہ جس دے اندر محبوب علیہ السلام اللہ تعالیٰ دے مہمان بنے، اور رمضان شریف او ماہ مقدس کہ جس دے اندر محبوب علیہ السلام دی امت اللہ تعالیٰ دی مہمان بن دی ہے۔ تو رجب بھی مقام والا، رمضان بھی مقام والا، تے درمیان ہی شعبان آیا ہے۔ دوہاں مقام والا مہینہ دے درمیان شعبان دا آمنا، یہ بھی اس گل دی دلیل ہے کہ اس مہینہ نو اللہ تعالیٰ نے وکھرا مقام عطا فرمایا ہے۔ محبوب علیہ السلام دا غلام ول عرض کر دے محبوب اے تا ٹھیک ہے کہ اس مہینے دا بڑا مقام ہے، بڑی فضیلت ہے، چونکہ رجب اور رمضان دے درمیان جی شعبان آیا ہے۔ تے محبوب اے دساؤ بھئی روزے رکھن دے اندر حکمت کیا ہے؟ تو محبوب علیہ السلام نے فرمایا کہ شعبان والے مہینے دے اندر باقی مہینہ دی نسبت میں زیادہ روزے رکھدا، رمضان دے اندر تے فرض روزے، باقی مہینہ دے وچوں جڑے نفلی روزے رکھے جاندن، محبوب نے فرمایا کہ شعبان وچ نفلی روزاں دے نالوں سب نالوں زیادہ میں شعبان دے اندر روزے رکھدا۔ فرمایا حکمت ہے کہ اس مہینے دے اندر 15 شعبان دی رات نو ہر انسان دے نامہ اعمال اللہ تعالیٰ دی بارگاہ چ پیش ہوندن۔ مکمل سال او کیا کردا رہیا ہے، کیا نافرمانیاں کردا رہیا ہے، کیا افعال کردا رہیا ہے، تے کیا رب العالمین دیاں فرما برداریاں کردا رہیا ہے، کیڑا حکم منے اس تے کیڑا حکم ٹھکرائے اس۔ محبوب علیہ السلام نے فرمایا کہ بندے دے نامہ اعمال اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ پیش ہوندن۔ فرمایا میں شعبان والے مہینے دے اندر روزے تا رکھدا جس ٹائم میرے نامہ اعمال رب دی بارگاہ چ پہنچن تے میں مصطفیٰ روزے دی حالت دے اندر ہوواں۔ اللہ اکبر کبیرہ۔ شعبان والے مہینے دے اندر اللہ تعالیٰ دی عظیم بارگاہ ہر ایک بندے دے نامہ اعمال پیش ہوندن۔ تو محبوب علیہ السلام نے فرمایا میری چاہت ہے میں اس مہینے دے اندر زیادہ روزے تا رکھدا کہ میرے نامہ اعمال اللہ تعالیٰ دی بارگاہ پیش ہومن ول میں روزے دی حالت دے اندر ہوواں۔ اے تے اس مہینے دا مقام، اور ول جڑی رات ہے شب بارات 15 شعبان دی رات، اس دا ایک وکھرا اور نرالا مقام ہے۔ سب تو پہلے تے اس دے نام دے اندر اگر غور کرو، شب بارات، شب دا معنی رات تے بارات معنی ہوندا ہے آزادی۔ اللہ تعالیٰ شب بارات دے اندر کئی گناہگاراں نو جنہاں دا جہنم دے لسٹ دے اندر نام درج ہو چکا ہوندا ہے، لیکن خالق کائنات اتنا کرم اور رحمت فرماوندا ہے 15 شعبان دی رات نو کہ ان گناہگاراں دے کئی خوش نصیب گناہگار ہوندن جنہاں دے نام جہنم والی لسٹ جو خالق کائنات کڈ کے جنت والی لسٹ دے اندر نام درج فرما چھوڑدا ہے۔ اللہ اکبر۔ کئی خوش نصیب جنہاں نو 15 شعبان دی رات دے اندر برکتاں اور رحمتاں نصیب ہوندیاں، اور ول خالق کائنات نے اس